السلام علیک یا سیدی یا رسول اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تسی محبت نال کہو سبحان اللہ۔ ہاں، کیونکہ حضور نوں 1500 سال گزر گئے، فیر اج وی انجے ہی لگدا ہے بھئی حضور اج ہی آئے۔ سرکار کی آج ولادت کا یہ جشن ہے 1500 سالہ۔ سرکار کی آج ولادت کا یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ۔ اولاد علی، اولاد علی پیر سید نور زمان شاہ صاحب، نور عالم، ہاں، نور عالم شاہ صاحب جی، او تے رحمت اللہ تعالیٰ علیہ، آپ تشریف رکھدے نے، انہاں دی موجودگی وچ۔ یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے۔ اچھا، میں آکھیا بھئی، بڑا مظہر صاحب، میں آکھیا بھئی بندے ہتھ نپ لین تے نپ ہی گوڈیاں نوں لین۔ ہن اللہ جانے بھئی گوڈیاں کولوں کی لہو اے۔ او گوڈے نپنے نے تے مڑ سوہنے دے نپو، تے کچھ بنے تے سہی۔ یہ جشن ہے 1500 سالہ۔ ایویں ہک ہتھ بلند کر کے تے جھنڈے بنا کے ایویں ہک واری تاں آکھو چا، یہ جشن ہے 1500 سالہ، آیا ہے والِ امت کا، آیا ہے والِ امت کا، یہ جشن ہے 1500 سالہ۔ ہر سمت صدا ہے صلی علیٰ ماشاء اللہ، سبحان، ماشاء اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ پیغام ہے لایا الفت کا، پیغام ہے لایا الفت کا، یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ۔ اور تہاڈا تے میرا عقیدہ، تہاڈا تے میرا عقیدہ کی ہے؟ کونین میں خوشیاں آئی ہیں، سرکار کے آنے سے مظہر، سرکار کے آنے سے مظہر پرچار ہے ختم نبوت کا، پرچار ہے ختم نبوت کا۔ یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ، یہ جشن ہے 1500 سالہ۔ اور آئیے، صرف دو شعر ٹچ کرنے نیں کہ حاجی سعید صاحب، اللہ نے بھاویں انہاں دی اہلیہ لائی لئی، آزمایا، انہاں آکھیا پھر جشن میں وی چھڈنا نہیں۔ کیا بات، سبحان اللہ۔ جشن میں وی نہیں چھڈنا۔ اللہ تعالیٰ مزید انہاں دی آسانی فرمائے اور صبر عطا فرمائے۔ شعر سننا۔ سج گئے نے بازار، محمد آ گئے۔ سج گئے نے بازار، محمد آ گئے نے۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ غم دے مارے او غم دے پینڈے مک گئے نے۔ غم دے ماریوں غم دے پینڈے مک گئے نے۔ بن کے چین قرار محمد آ گئے نے۔ بن کے چین، عمر دراز رکھے جی۔ بن کے چین قرار محمد آ گئے نے۔ بن کے چین قرار محمد، بن کے چین قرار محمد۔ انج تاں نہیں نا؟ انج نہیں یار، کتنے عاشق بیٹھے ہو تسی؟ بن کے چین قرار محمد۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ نبیاں دے سردار محمد آ گئے نے۔ بے بسم اللہ ایہہ مائی صاحبہ دے ایصال ثواب واسطے میں پڑھ رہیا، کیونکہ گھروں فرمائش آمدی آئی کہ سلطانی نوں تسی آکھنا ہے بھئی سلطان صاحب دا کلام۔